ساڈے لہندے پنجاب دے پنجابیاں واسطے ایہہ لمحہ بہوں چامل بھریا اے کہ جدوں ایتھے پنجابی دے اخبار بھلیکھا نے اپنی عمر دے 35 ورھے پورے کر لئے نیں۔ پنجابی اخبار بھلیکھا نوں تے اوہدی ساری ٹیم نوں تے اوہدے موڈھی مدثر اقبال بٹ صاحب نوں میں دل دیاں اتھاہ ڈونگھائیاں دے نال ودھائی پیش کرنا کہ پنجابی قوم واسطے ایہہ بڑا مان جوگ پل اے کہ لہندے پنجاب دا اک اخبار جیہنے اپنی حیاتی دے 35 ورھے پورے کر لئے نیں۔ ایتھے پنجاب دے وچ میرے دو تن عزیز ایسے سن جنہاں دے بڑے پران سن تے جیہڑے بڑے اپڑ آؤندے سن، بڑا پج آؤندے سن، لیکن مالک الملک نے اوہناں نوں توفیق عطا نہ کیتی کہ اوہ پنجابی دا کوئی اخبار کڈھ سکدے۔ ایہہ ساڈے بھرا مدثر اقبال بٹ صاحب نوں مالک نے توفیق دتی کہ اوہناں اک ایڈی وڈی قوم لئی اک ایڈے وڈے اخبار دی اج توں 35 ورھے پہلاں نینہہ رکھی، جیہنے پنجاب دی تاریخ، پنجاب دی بولی تے پنجاب دی رہتل دے بچا لئی عملی قدم اٹھایا۔ مینوں تاریخ دے وچ اپنی جوہ دے بڑے بڑے وڈے پترکار جیہڑے نیں، اوہناں نال میرا دھیان جا رہیا اے۔ مثال دے طور تے مہاشا خوشحال چند، دیوان سنگھ مفتون، سید حبیب شاہ تے مولانا ظفر علی خان ورگے جیہڑے لوک سن، جنہاں پنجاب دے وچ اردو پترکاری واسطے بے پناہ سیواواں سرانجام دتیاں تے اج الا ماشاءاللہ مدثر اقبال بٹ صاحب وی اوہناں مہان پترکاراں دے وچ رل گئے نیں، جنہاں پاکستان دے سب توں مہان پرانت پنجاب دی اصلی بولی پنجابی دے وچ اخبار کڈھ کے تے اک کامیاب اخبار کڈھ کے چلایا اے تے دنیا نوں دس دتا اے کہ پنجابی اخبار وی پڑھیا تے پڑھایا جا سکدا اے۔ اج دے دور دے وچ میڈیا یا اخبار قوماں لئی اک بہت وڈا ہتھیار اے، جتھے ساڈیاں نویاں نسلاں راجہ پورس، جسرت کھوکھر، دلہ بھٹی، رائے احمد خاں کھرل، ادھم سنگھ، کرتار سنگھ سرابھا، مدن لال ڈھینگرا، رائے احمد خاں کھرل، مراد فتیانہ، ملنگی جبرو تے نظام لوہار نوں تے دوجے پاسے اپنے صوفی شعراء حضرت خواجہ فرید الدین مسعود رحمت اللہ علیہ، سلطان العارفین حضرت سلطان باہو، حضرت شاہ حسین، حضرت بابا بلھے شاہ، حضرت سید وارث شاہ، حضرت سید ہاشم شاہ، حضرت خواجہ فرد فقیر تے حضرت میاں محمد بخش جیہے لوکاں دے لافانی کلام توں دور ہو رہیاں سن، بھلیکھا اخبار نے اپنیاں نویاں پنیریاں نوں اپنے شاندار ماضی نال تے اپنی قابل فخر تاریخ دے نال جوڑن دا جیہڑا اپرالا کیتا اے، جیہڑا جتن کیتا اے، ایہہ بہت سلاہن جوگ اے۔ اللہ تعالیٰ ساڈے مدثر اقبال بٹ صاحب نوں تے اوہناں دی ساری ٹیم نوں لمی حیاتی تے صحت و تندرستی دے خزانیاں نال نوازے۔ بہت مہربانی، بہت شکریہ۔